ایک دن عرش مدینے نو کہن لگیا آپاں کرنا دوویں پیار لئی میری جگہ لے لے اپنی جگہ دے دے آپاں دوویں وٹاں دڑا مار لئے اگوں آکھیا مدینے نے چپ کر جا میں کدے نہ ایسی بہار دیواں جے تو عرش تیرے جے ہون لکھاں میں کملی والے دے روزے تو بار دیواں جے تو عرش تیرے جے ہون لکھاں میں کملی والے دے روزے تو غار دیواں تے کوئی رات نہیں محفل میلاد ورگی تے منظر کوئی نہیں کعبہ حسین ورگا تے نکتہ چینیاں نکتے نو جنم دیتے انجتے این بھی لگدھا غین ورگا کہ کوئی ماں نہیں نبی دے ماں ورگی پتر کوئی نہیں شاہ سکلین ورگا اس ماں دا جگرا بیخنا سے جنے والے پتر حسین ورگا اس ماں دا جگرا بیخنا سے جنے والے پتر حسین ورگا فرشتوں ٹھہرو حساب دے دوں گا سرکار تھوڑی نظر روائی فرشتوں ٹھہرو حساب دے دوں گا جلدی کیا ہے جناب دے دوں گا فرشتوں ٹھہرو حساب دے دوں گا سب سوالوں کے جواب دے دوں گا تھوڑی سبحان اللہ دیواز اللہ پاکتہ نو سلامت رکھے دلی دے وچ ایک عورت نے اپنے گھر دے وچ میلاد کرایا سرکار دے نا دے کھیر پکا لئی سارے نو دعوت دیتی 5 بجے دا ٹائم دیتا رات دے 10 بج گئے دے گھر میلاد تے نہ کوئی آیا مصلی بچھا کے رون لگے سجدے چ پہ کے کہن لگ دی لگدا میرے آقا نو میرا میلاد پسند نہیں آیا اچھا اے ہن میں کھیر ادوں تقسیم کرنی ہے جدوں محمد مصطفیٰ آپ آن گے کیونکہ جن کی محفل ہو وہ محفل میں ضرور تشریف لاتے ہیں بھائی توجہ میری رہے رون لگی سجدے چ پہ گئی دل وچ یہ سوچ لیا کہ ہن کھیر ادوں تقسیم کرنی ہے جدوں محمد مصطفیٰ آپ آن گے جنہوں نے خطاب ملے محبوب اولیاء دا خواجہ نظام الدین اولیاء آپ آرام فرما رہے تھے خواب چ محمد مصطفیٰ دی انہوں نے زیارت ہو گئی آپ نے فرمایا نظام الدین تیری محلے دے وچ ایک عورت ہے اس نے میرے میلاد دی کھیر بنائیے دعا مانگ کے تقسیم کریا آپ نیند تو بیدار ہوئی ننگے پیر نس پہ کنڈی کھڑکائی اندروں آواز آئی کون ان کے اماں میں نظام الدین مینوں محمد مصطفیٰ نے بھیجے انہیں کیا پھر انہیں کیا تسی سرکار دے نا دی کھیر بنائی ہو تقسیم کرنا ہے عورت کہنے لگی نظام الدین واپس جا جی نے نا دی کھیر ہے وہ آپ آگئے آپ ہجے سوچ ہی رہے تھے میرے آقا دو جہانے کملی والے نے موڈیاں تے ہاتھ رکھ کے کیا نظام الدین ہون کھڑکا کنڈی کھڑکائی اندروں آواز آئی کون کہ میرے آقا دو جہاں فرمان لگے اماں جائندہ میلاد کروائی میں باہر باہر آیا کر کہ جدوں میں عورت نے دروازہ کھولیا تو کھولیا وہ اتنی خوش ہوئی سرکار نو دیکھ کے وہ خوشی چ پتہ کی کہنے لگی وی میرا جج وی میرا جج وی میرا جج خوشیاں مناوا اللہ دا سونا یار آ گیا وی میرا جج وی میرا جج خوشیاں مناوا اللہ دا سونا یار آ گیا میرا شکر تیرے شہر مناوا میرا شکر تیرے شہر مناوا اللہ دا سونا
मरहबा मैं रज रज मैं रज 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 खुशियां मना अल्लाह दा सोना यार आ गया हुण सादियां नूं मेरी कोई तोड़ नहीं हुण सादियां नूं मेरी कोई तोड़ नहीं दीवे वाले दिए ना कोई लोड़ नहीं दीवे वाले दिए ना कोई लोड़ नहीं इसी घर विच मेरे घर विच जीदियां शोभा अल्लाह दा सोना यार आ गया तेरे घर विच जीदियां शोभा अल्लाह दा सोना यार आ गया सरकार क़यामत हर बंदा पढ़िया कॉलेज नहीं हुंदा हर बंदे ने इन्ना नॉलेज नहीं हुंदा जेड़ा मुहम्मद मुस्तफा दे इश्क च हाथ चके अल्लाह दी कसम उन कदे फारज नहीं हुंदा कौन हाथ बुलंद करके कहना सरकार क़यामत दिलदार क़यामत बेटे की आमद मदनी की आमद मरहबा जो रब ने भी खुशियां मनाया ने जो रब ने भी खुशियां मनाया ने चारे पासे ओदे रौनकां बनाइया ने चारे पासे ओदे रौनकां बनाइया ने बेबे गली गली बेबे गली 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 बेबे गली गली महफिलां सजाया अल्लाह दा सोना यार आ गया सबने बोलने भाई सरकार क़यामत दिलदार क़यामत बेटे की आमद तू नहीं कहना इधरों आवाज आवे सरकार क़यामत दिलदार की आमद बेटे की आमद मदनी की आमद मरहबा मैं रज रज मैं रज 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 मैं रज रज खुशियां मना अल्लाह का सोना यार आ गया अल्लाह हाथ बुलंद रखे अल्लाह करे जेड़े भी इस वेले च आए बैठो अल्लाह करे झोलियां भर के जाओ कलंदर शहनशाह दा सदका सुभान अल्लाह आखो जरा सुभान अल्लाह या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या नबी सलाम अलैका या हबीब सलाम